ماشاءاللہ تسی سٹیج تے دیکھ رہے ہو ساری جماعت دا عظیم سرمایہ شیر اسلام حضرت مولانا حافظ محمد یوسف اسروری صاحب بس چند منٹ واسطے نظم واسطے میں دعوت دیاں گا ساری جماعت عظیم شاعر اسلام حضرت مولانا عبدالوہاب صدیقی صاحب چند منٹ انشاءاللہ ماشاءاللہ آج دے عظیم الشان فقید المثال بابرکت پروگرام دے اندر میری جماعت دی عظیم شخصیت محترم جناب حاجی محمد یحییٰ سیٹھ صاحب انہاں دی محبت بری دعوت حاضر ہوئے ہیں اللہ پاک سانو سارے انو حق ساتھ سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے تسی دیکھ رہے ہو بلکہ دیکھ چکے ہو کہ میری جماعت دی عظیم شخصیت شیر پنجاب شیر اہل حدیث جرنیل اہل حدیث حافظ محمد یوسف اسروری صاحب تشریف فرما نے ایک مرتبہ کرسیاں دے بوو جم بوو رات بوو دن بوو لیکن اپنی بیداری دا ثبوت دیو ماشاءاللہ حاجی یحییٰ صاحب فرما رہے سن کہ کام جڑنا وہ گرم کرنا ماشاءاللہ اے تے اللہ لوئی ماشاءاللہ گرم مجمع پڑا اپنی مثال آپ ہے اللہ دی دیکھو کیا بات ہے حافظ عدنان اسد صاحب یہ تہاڈی محبت دے پیار ہے ایک مرتبہ سارے دوست احباب اپنا سجا چک کے پڑھو اللہ اکبر جگ نالوں اچھی تیری ذات سونیا جگ نالوں اچھی تیری ذات سونیا سب نالوں اچھی تیری ذات سونیا اللہ دی سو سچی ہر بات سونیا سب نالوں اچھی تیری ذات سونیا تیرے جیا دنیا تے آیا ہی نہیں تیرے جیا دنیا تے آیا ہی نہیں اللہ پاک اور کوئی بنایا ہی نہیں صفتاں پہ کرے کائنات سونیا سب نالوں اونچی تیری ذات سونیا حاجی راشد اپنا مدن پوری صاحب حاجی سجاد صاحب شیر قابل غورے ادھر توجہ فرمانا حاجی یحییٰ صاحب سنو گے ایمان تازہ ہوئے گا سرور آئے گا بلکہ سکون آئے گا جگ نالوں اونچی تیری ذات سونیا سب نالوں اونچی تیری ذات سونیا رب نے بنائی تیری شان وکھری سچی تے سچی زبان وکھری زبان دی انوکھی مٹھاس سونیا سب نالوں اونچی تیری ذات سونیا اللہ دی سو سچی ہر بات سونیا سب نالوں اونچی تیری ذات سونیا ایکرا مل کے کہو سبحان اللہ عثمانے دے رہنا لیا فیصلہ باد دے رہنا لیا سجوں کھپیوں اونا لیا کملی والے دیا پروانیاں دیوانیاں مستانیاں جنو نبی دی نات نہ پیارے ذرا ٹل لا کے کہہ سبحان اللہ جگ نالوں اونچی تیری ذات سونیا سب نالوں اونچی تیری ذات سونیا رب نے بنائی تیری شان وکھری سچی تے سچی زبان وکھری زبان دی انوکھی مٹھاس سونیا سب نالوں اونچی تیری ذات سونیا سب نالوں اونچی تیری ذات سونیا ہاشم رحیم صاحب ادھر توجہ فرمان میری جماعت دی عظیم خطیب حافظہ اللہ تعالیٰ میرے پائی مرتضی بڑھائے صاحب پھر میں کیوں نہ دعوت دیندہ جاواں رؤوف رحیم بنایا رب نے رؤوف رحیم بنایا رب نے ملک عظیم عطایا رب نے مل کے کہہ سبحان اللہ رؤوف رحیم بنایا رب نے ملک عظیم عطایا رب نے نوری بھی سلام دندے آپ سونیا سب نالوں اونچی تیری ذات سونیا عدنان اسد صاحب آج جملے سناؤں لگا اس تو پہلے تساں نہیں سنے ہونگے انشاءاللہ مزہ آ رہا ہے سنور آ رہا ہے سکون آ رہا ہے پھر میں کیوں نہ کہہ جاواں کعبے نو آن وسایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم کعبے نو آن وسایا میرے محمد نے دکھیاں نو گل لایا میرے محمد نے اچھے میرے آقا دیاں باتاں اچھیاں شب معراج ملاقات
کیسا شان پایا میرے محمد نے دکھیاں نو گل لایا میرے محمد نے کعبے نو آن وسایا میرے محمد نے تیاں نمانیاں نو مار دے ہیں انہاں بیچاریاں نو کاڑ دے ہیں تیاں دا شان ودایا میرے محمد نے صلی اللہ علیہ وآلہ وسلم تیاں دا شان ودایا میرے محمد نے دکھیاں نو گل لایا میرے محمد نے تے شجرہ بھی سونے نو سلام کیتا ہے پتھرہ بھی سونے نو کلام کیتا ہے شجرہ بھی سونے نو سلام کیتا ہے جانور چل کے کلام کیتا ہے پتھرہ نو کلم پڑھایا میرے محمد نے دکھیاں نو گل لایا میرے محمد نے حاجی صاحب فرما رہے سن ایک دو جملے اور پڑھ دیو مکہ مدینے دی شان دے اندر اللہ سنو سارے مکہ بھی لائے دے مدینے بھی لائے دے کبو آمین اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے کتے زندگی مکنا جاوے ہر مومن مدینے جاوے سونا مکہ شہر نرالا جت جمعہ کملی والا سونا مکہ شہر نرالا جت جمعہ کملی والا اللہ سانو میں صدقے اوتھے زمزم دے جام پلاوے اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے کتے زندگی مکنا جاوے ہر مومن مدینے جاوے مدینے دیاں سونیاں گلیاں جت لائیاں نبی جن تلیاں جو سیاں ویکھن چلیاں اللہ خیر دے نال پچاوے عاشق سنو گے تڑپ جاؤ گے لہلہا جاؤ گے مسکرا جاؤ گے اگ پڑک دیئے وچ سینے اگ پڑک دیئے وچ سینے اسا جانا ہے مکے مدینے کہو سبحان اللہ اگ پڑک دیئے وچ سینے اسا جانا ہے مکے مدینے ان قسمت والے او جینے جن ڈیرے اوتھے لائے اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے کتے زندگی مکنا جاوے ہر مومن مدینے جاوے مدینے دیاں سونیاں گلیاں جت لائیاں نبی جن تلیاں جو سیاں ویکھن چلیاں اللہ خیر دے نال پچاوے اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے کتے زندگی مکنا جاوے ہر مومن مدینے جاوے